پھانسی لگ رہی ہے چل صحیح ہے کلیئر ہے شروع کیتی ہے ہاں ہاں دسی نے جب شروع کی شروع کر مولا علی دا بچڑا مولا علی دا بچڑا نور نبی دا ٹکڑا ساڈا پیشوا حسین ساڈا پیشوا حسین اس بندے دے بخت نے وکھرے رب دے اس جہاں تے اس بندے دے اے بخت نے وکھرے رب دے اس جہاں تے جیڑا زندگی وقف کریں دے پاک حسین دے نام تے رب کو پسند ہو دے خدا سر بلند ہو دے جتا سر برا حسین جتا سر برا حسین اللہ بالے ہتھاں تے جدوں لال اپنے کتایا اللہ والے ہتھاں تے جدوں لال اپنے کتایا چم چم کے منہ لال اپنے دا پاک علی فرمایا مینو قسم کی بریا دی میں ہار دا خدا دی میری رضا حسین میری رضا حسین مولا علی دا بچڑا دین نبی دا ٹکڑا